کہ ہو ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ یار بندہ ہووے ہی تارا، اکھیں دے سامنے سجن لڑھ جاوے، لعنت نہیں اس ترن تے؟ بندہ دھرک مارے، بچ گئے تے دوویں، لڑھ گئے تے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے نے۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے نے۔ تے میں قاسم راٹھ ہاں شاعری وچ، چتو مراد نتارنے پوندے نے۔ او کوئی نسلی وڈھ لے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مار۔ کوئی نہیں، میں شہزاد بھائی نوکری دینا۔ کوئی نسلی وڈھ لے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندے نے۔ اور سائیں پورے مجمع توں معذرت نال، اور وچوں ادھیاں توں معذرت نال، مڑ ادھیاں چوں ادھیاں توں معذرت نال، مطلب ہے کہ رن مریداں توں معذرت۔ تسی اک تاڑی میرے سمجھ، جیہڑے دوہڑے پڑھوں گا نا، ہر غیرت مند بندے دی نذر کروں گا دو دوہڑے۔ بھائی ندیم نارا، کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے۔ جیو، جیو۔ کیا بات ہے، گل ہونا۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا، ہر غیرت مند بندے دی نذر دوہڑا کریندا پیا۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے، تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا ہے۔ وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی، سروں پانی تار ہو ویندا ہے۔ او اداں رن سردار سدیندی ہے، جداں مرد بیکار۔ اداں رن سردار سدیندی ہے، جداں مرد بیکار ہو ویندا ہے۔ ہن ہک دوئے لے ویکھے سو نہیں، اس توں وی اگلی گل تے سچی گل ہی نے کہ جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا، سچی گل اے قاسم واللہ۔ او کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ کیا بات، کیا بات، کیا بات ہے، کیا بات۔ مینوں ایہہ وی پتہ وی جنہاں جنہاں ہن مینوں شاباش دتی ہے نا، انہاں دا دمی پکنا اوکھا ہے۔ سائیں، کدی عورت کنجری، ہک تاڑی مارو، کوئی نہیں، اللہ ہوٹل توں لا لوے۔ کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے، جے مرد نہ ہووے دلہ۔ اور سائیں، ہن میں چونکہ پچھے کافی شاعر پئے ہن، مشاعرے نوں کلوز کردے ہوئے میں چونکہ اگے جاونا ہے۔ ہک سارے دوستاں دی میرے آون توں پہلے جیہڑے فون تے گلاں ہن، بھائی جان، ساریاں دی فرمائش تے آخری فرمائش ہے۔ ہن میں سناونا اونجے جیویں سوشل میڈیا تے تساں سنیا ہے۔ تساں وی اونجے سننا جیویں تساں اتے سنیا ہے۔ کیونکہ ایہہ ویکھ کیمرے لگے کھڑے۔ ایمانداری نال میں نہ پڑھیا تے میں پدھی جاونا، جے تساں نہ سنیا تساں پدھی جاونا۔ ہک شہر دے مشرق آلے پاسے پکھی واسا پکھیاں چا لائیاں۔ اللہ تہاڈی زندگی کرے۔ سائیں، انہاں پکھیاں دے وچ ہک چھوہر بڑا سوہنا ہووے۔ خوبصورتی اپنی جا تے، بخت اپنی جا تے، جیڈا سوہنا ہئی پینیاں دا بال ہئی، منگدا خیرات ہئی۔ پینیاں دا بال ہئی، منگدا خیرات ہئی۔ خیرات منگدا ہویا ہک محل نما گھر دے سامنے صدا دتی سے۔ ہک دوشیزہ خیرات جھولی چ گھتی ہے تے اوندا ہتھ ٹنگیا رہ گیا بھئی ایڈا سوہنا تے پینا۔ جھنگ دی دھرتی تے پڑھدا پیا، میری گل وی ضائع نہیں ہوونی۔ ایڈا سوہنا تے پینا۔ خیرات گھتی سو ٹر پیا، پچھوں سدیا، سوہرا اٹھا۔ کدھر آنا؟ ایتھے ساڈی پکھیاں۔ مڑ سر نہیں سو لگی، اینوں کی آکھاں؟ آپ دا بوہا ولا کے نا، چیر وچ آکھیا سو، جداں ہی پینے نا میں سادر ضرور پینے۔ آئے تے مشاعرہ سنے نہیں ہو نا۔ جیہڑے دو دو ہے، تہاڈا کوئی مسئلہ نہیں۔ لیکن جیہڑے کلے کلے آئے ہو، سنیا ہے۔ تاڑی مارو نا جیہڑا کلے کلے آئے۔ جداں ہی پینے نا میں نا، سادر ضرور پینے نا میں۔ سائیں، اکھ انہا کی منگے، دو اکھیں، اسے سارا شوہر جاندا کیتا اسے در تے۔ او وی دل دے اتھوں مجبور آئی، اونوں اس نوکر رکھ لیا۔ لگا گیا، اس پکھی واساں نوں آکھیا، کاسا جمع کر لو، میری لگ گئی نے نوکری۔ اج توں بعد تساں نہیں پننا، تہاڈا رزق جانے تے میں جاناں۔ دن گزردے رہے سائیں، محلاں چ رہ کے نوکراں دے دماغ خراب ہو ویندے۔ ہک دے کدوں کوئی دارو دا گھٹ پی کے آ گیا۔ اسے بندے دا پہلی واری ہتھ پھد کے گل کرن لگا، جرأت آ گئی اس نا۔ اس آکھیا، ہتھ چھڈ دے، تیرے منہ چوں بو تاں میں نہیں آندا۔ اس آکھیا، مہک آندی پئی ہے۔ جیہڑے اس گل تے ہی اپڑے ہوسن تاڑی مرے، تے میں بو نہیں آندا۔ میں بو نہیں۔ ہاں، اس آکھیا، تیرے منہ چ مہک، اس آکھیا، ہتھ چھڈ دے میرا۔ اتھاں ہک دوہڑا سنو یار، چوکی آلیو، دوہڑا سنو۔ جس ویلے اس آکھیا، ہتھ چھڈ دے، اس آکھیا، توں تاں ادب اخلاق دا پیکر ہے، چلو میری گستاخ زبان سہی۔ توں تاں ادب اخلاق دا پیکر ہے، چلو میری گستاخ زبان سہی۔ میں قاسم فقط شرابی سہی، توں دانشمند انسان سہی، پر ایڈی کاوڑ نال نہ ہتھ چھڑوا۔ تیتھے ٹھیک ہے بخت دی چھاں سہی۔ او میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں۔ میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ سہی۔ جس لے اس ایہہ گل کیتی سائیں، اوہنوں آئی چڑھی ودی، اوہنوں ویکھ کے چڑھ گئی۔ یار، ایہہ ہر موڑ وچ ہک گل ہے۔ اوہنوں آئی چڑھی ودی، اوہنوں ویکھ کے اوہنوں چڑھ گئی۔ اس آکھیا، اتھوں ہنے نکل۔ اس آکھیا، جی، اللہ حافظ۔ ٹمبا چھکیوس۔ ادھی راتی پکھی آلیاں نوں آکھیا، اتھے اٹھیے، اتھے ہن آپاں نہیں رہنا۔ اتھے اپنا بندا ہی نہیں۔ سائیں، او سر لے گئے، پچھلے نوں پیار تاں ہا۔ اس دھمی سانجھرے ہک بندہ گھلیا، ویکھ کملا جیہا سبھا تاں نہیں رس گیا۔ اس آ کے دسیا، اس آکھیا، اتھے کوئی کلے بھنے ہوئے پئے نیں، کوئی سگریٹاں دیاں خالی ڈبیاں، شاہ خدا دی۔ اس آکھیا، لبھ کے دیویں تے انعام دیساں۔ لبھدا وتیا۔ ہک صبح the time ہے، دریا دے کنارے توں نا انجے پکھی واس نکلن، کنہاں دے سر تے ونگاں دے ٹوکرے، کنہاں کول گھوگھو گھوڑے، بھمبیریاں، جیہڑے انہاں دے سودے ہن۔ او نکلے نا تے اس آکھیا، جی اس ناں دا چھوہر نوں ساڈا، اس شکر کیتا بھئی لبھ تاں پیا۔ اس آکھیا، یار ملنا چاہنا، توں کریندا کی؟ انہاں آکھیا، ہن او کجھ وی نہیں کریندا، ساڈا پنیا کھا کے سیں ویندا ہے۔ ہن او کوئی نہیں کرے۔ اس ملن اندر گیا نا، اس آکھیا، بھائی، توں اس محلے چ ہونا ہے؟ اس آکھیا، جی ہوندا ساں۔ ہن گل انج ہے چوکی روڈ آلیا، ہن میں نظم شروع کراں۔ اس آکھیا، ہونا ہے؟ اس آکھیا، ہوندا ساں۔ وت کی بنے ہو؟ جاں اس آکھیا نا، وت کی بنے ہو؟ اتھے پکھی واس اپنی گزران سنائیندا ہے، میں تہانوں نظم وچ سناواں بھئی وت کی بنے ہوئے۔ پکھی واس آہندا ہے، محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گالی۔ واہ، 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 استاد جی، واہ۔ محبت دی راہ، تہاڈی زندگی ہووے، تہاڈی زندگی۔ محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گالی، اوندی لا ابالی میری کم خیالی، نہ میں سرت بھالی، نہ اس لج کوئی پالی۔ نہ میں سرت بھالی، نہ اس لج کوئی پالی۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اتے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ وٹ گھت کے متھے تے رنج ہو کے بولے، اساں تیرے ایتھے نہیں شجرے پھرولے۔ خیرات منگن تے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا ہے نشانے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں، میں ہس کے بلایا ہے اوقات بھل نہیں۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کی سمجھن جنگلی بشندے۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کی سمجھن جنگلی بشندے۔ آہندا خوددار جذبے بغاوت تے تلے، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا پکیاں۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا پکیاں۔ ان ڈٹھی منزل تے تھی پئے روانہ، ساڈا حال تک کے ہسیا زمانہ۔ دوویں ہتھ اٹھا کے صدا کر کے ٹر پئے، ظالم دے حق اچ دعا کر کے ٹر پئے۔ بھائیں بھائیں کے ڈٹھا، صدا کوئی نہ اپڑی، اچے محل تائیں وفا کوئی نہ اپڑی۔ اسے دے توں دل نوں چا دتا دلاسا، جو شاہواں دی سنگت توں بہتر ہے کاسا۔ آخر تے دو دوہڑے، آخری دو دوہڑے کہ ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے۔ ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے۔ ساڈا جدن وی دل گھبرانا، ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دینہہ سجن دے گھر ونج لاہنا۔ تے انہاں گھر دے تاک نہ بند کرنے، پہلے رستے مل کے باہنا۔ ہک دوئے دے قاسم ہتھ نپ کے ساہ چیر تائیں چومدیاں۔ او سائیں جیہڑا ہتھ چومدا تھکدا نہ نا، اوہ بندہ پروں ولا کے ٹپن لگا تے او سنجان لیا بھئی لگدا تاں میں دا اے۔ تے اوہنوں سد کے، ندیم نارا، اوہنوں سد کے آہندا اے، او پاسا وٹ کے لنگھنا اے، خیر تاں ہئی؟ پاسا وٹ کے لنگھنا اے، خیر تاں ہئی؟ مینوں سجن سنجان میں کون ہاں؟ میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان میں کون ہاں؟ تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون ہاں؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں۔